الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی افضل الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا ماشاءاللہ میرے نبی پاک دے دیوانے تسی تشریف فرماؤ اور جتنے بھی تسی نظر آ رہے ہو ماشاءاللہ انگوٹھے نبی پاک دا نام آ جائے تے چوم کے اکھاں نو لاؤن آلے بیٹھے ہو تے کئی میں چہرے ویکھ رہے ہیں جنہاں تے نیند دا غلبہ بھی ہے وے لیکن جتنے بھی آئے ہو جنہیں قبلہ فرما رہے سن نا کہ وہ بختاں والے ہوندے نے جڑے نبی پاک دے ذکر وچ آ جاندے تے او بڑے ہی بختاں والے ہوندے نے جڑے نبی پاک دی بارکت درود و سلام دے نظرانے پیش کردے نے نبی پاک تے بندہ درود پڑھے بندے دے دکھ بھی مک جاندے نے بندے دی بھوک بھی مک جاندی ہے صرف دکھ تے بھوک نہیں مکدے بلکہ نبی پاک دی بارکت بندہ درود پڑھدا رہے اپنے وجود دا حصہ بنا لے انج کر کے کر لے ہاتھ کار ولے دل یار ولے کم اپنے کردا رہے باوجود ہو کے نبی پاک دی بارکت درود پڑھدا رہے اونی دیر تک اس درود پڑھن والے نو موت نہیں آئے گی جنی دیر تک خواب وچ میرے آقا دی زیارت نہیں ہو جائے کنوں جڑا نبی پاک دی بارگاہ وچ درود پڑھدا رہے عاشقوں میرے آقا دے دیوانیوں چک وچ بیٹھ کے نبی پاک دے پیاریاں دا ذکر سنن والے دسو جس قبر وچ پھر میرے نبی پاک دے دیوانیوں بندہ درود پڑھدا رہے درود پڑھن والے دی قبر وچ او بندہ بعد وچ جائے گا میرے آقا دے درود پاک دا نور قبر وچ پہلے چلا جائے گا عاشقوں میرے آقا دے دیوانیوں دسو جس قبر وچ نبی پاک دے درود پاک دا نور چلا جائے قبر رہنی ہے نور دا اللہ بن جانی ہے نبی پاک دے دیوانیوں قبلہ کاری صاحب نے بھی کیا ہے میرے برادر محترم تشریف فرما نے آپ نے بھی کیا ہے لگی بھی محفل بھی بارہا مرتبہ کہندے ہیں لیکن میں نہ سستی بھی مک جائے تو ذرا نبی پاک دی بارگاہ محبت نال عقیدت نال پیار نال درود پڑھو سارے دی حاضری پیش ہو جائے گی تے او جڑی گوٹھی نہ اے جڑی خالی جگہ اگر محسوس نہ کرو تے اٹھ کے ذرا نیڑے آ جاؤ زیادہ طوالت چ نہیں جانا آ جاؤ مہربانی تھوڑا جنا اٹھ کے سامنے آ جاؤ پلر دے پیچھے ہو اگر تے ایز برادرانہ اگر محسوس کر دے تو کوئی گل نہیں لیکن قریب ہونے نال پیار وددا ہے اللہ تہاڈی محبت نو سلامت رکھے مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ حالے بھی بڑے چہرے چوپنے نبی پاک دی بارگاہ درود پاک پڑھن واسطے ذرا زبانہ کھولو مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک
و صحابک یا حبیب اللہ مصطفیٰ دی مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا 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 سر نیوا کے کھلوتا عمر ویکھیا سر نیوا کے کھلوتا عمر مل کے پڑھو سر نیوا کے کھلوتا ماشاءاللہ سبحان اچھا میرے نبی پاک دے دیوانے ہو سارے تسی نبی پاک دے دیوانے بیٹھے ہو میرے تو بہت آلہ ہو لیکن تسی خود غور کرو ایک زبان نبی پاک دا ذکر کر دی ہو ایک چپ ہوئے تو زبان دوواں وچوں کیڑی چنگی جڑی ذکر کر دی ہے تے جے آ گئے ہو تو زبان کھولو تے پاک عمر دا ذکر پاک زباناں تے نکل اے نہ بیگانے کر سکدے نہ بے ایماناں دی زبان تے آ سکدا اے جنہیں بھی تسی آؤ ایمان والے ہوئے تو محبت نہ پڑھو سر نیوا کے کھلوتا عمر پاک دا نام بلند ہونا چاہیے مل کے پڑھو سر نیوا کے کھلوتا عمر ویکھیا سر نیوا کے کھلوتا عمر ویکھیا جی سر نیوا کے کھلوتا عمر ویکھیا گل نہیں بندی کوئی او دی رحمت بنا کیڑا کیڑا جتن میں نہ کر ویکھیا کیڑا کیڑا جتن میں نہ کر ویکھیا سر نیوا کے کھلوتا عمر ویکھیا چل پئی او دی رحمت دی ٹھنڈی ہوا کہ بیٹھے ہیں جنہوں میرے نبی پاک نے اپنے گورے ہاتھ اٹھا کے رب کو لگے آواز ٹھیک ہے بہت زیادہ ہے گونج کٹاؤ سمجھ آؤں جو گونج کٹا لو اس ہستی کا ذکر کرنا ہے جنہوں میرے نبی پاک نے دعاواں مانگ کے لئے ذرا محبت رکھو سبحان اللہ نبی پاک نے دعاواں مانگ کے لئے اس ہستی کا ذکر کرنا ہے جڑے اسلام وچ آئے تے اسلام دی عزت ود گئی اس ہستی دا ذکر کرنا ہے جس ہستی دے کار میرے نبی پاک دولہ بن کے گئے نے اس ہستی دا ذکر کرنا ہے آج کو جتھے وہ ہستی چلی جائے شیطان اس دے سائے تو بھی پجتا ہے انج کر کے کہہ لو اس ہستی دا ذکر کرنا ہے جتھے شیطان ہوئے اتھے عمر پاک نہیں ہوگا جتھے عمر پاک ہوئے اتھے شیطان نہیں ہوگا تے تسی نبی پاک دے دیوانیوں میرے نبی پاک نہ پیار کرنے لے بیٹھے اس ہستی دا ذکر سننے واسطے جڑا میرے نبی پاک دا عاشق مراد مصطفیٰ مرید مصطفیٰ خلیفۃ المسلمین امام المتقین امیر المومنین
حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے ذکر واسطے اسی محفل سجا کے بیٹھے ہیں. قبلہ نے مینوں حکم فرمایا آپ دے حکم دی پاسداری کر دے تواڈے سامنے حاضر ہاں. دعا کرو کہ اللہ کریم حق بیان کرن دی اور اس تے مینوں تے آپ نو سن کے عمل کرن دی رب کائنات توفیق عطا فرمائے. میرے تو قبل قبلہ نے بھی بیان فرمایا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. ماشاءاللہ میرے مسلک دا عظیم نام، میرے مسلک دا عظیم چمک دا ستارہ، میرے مسلک دا عظیم ہیرا، میرے سر دے تاج، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا قاری محمد فیاض احمد نقشبندی صاحب زیدہ شرفہ آپ تشریف لے آئے. اور جتنے بھی آپ دے نال آپ دے دوست تشریف لے کے آئے، اللہ پاک سارا دا آنا جانا اپنی بارگاہ قدس اندر قبول و منظور فرمائے. آج کے میرے آقا دے دیوانیوں گل پہ کرنے کہ اس محبوب دا ذکر کرن لگیاں جنہوں محبوب نے دعاواں مانگ کے لے آئے. ذرا ڈٹ کے آخو سبحان اللہ. دعاواں مانگ کے لے آئے تے آج کے میرے آقا دے دیوانیوں دعاواں مانگ کے کیوں لے آوے؟ ایک مرید ہوئے تے ایک مراد ہوئے. جڑا مرید ہوئے وہ دا ہی بڑا مقام ہے تے جڑا مراد ہوئے تے مراد مصطفیٰ ہوئے. میرے نبی پاک دے دیوانیوں، میرے نبی پاک دے چار سونے یار کیسے نے؟ دو ایسے یار نے جنہاں وال میرے آقا دولہ بن کے گئے نے، تے دو میرے نبی پاک دے ایسے سونے یار نے جنہاں میرے نبی پاک وال دولہ بن کے آئے نے، تے جنہاں دے گھر میرا آقا دولہ بن کے گیا ہے وہ بھی گھر آلہ، تے جڑے میرے نبی پاک دے گھر دولہ بن کے آئے نے وہ بھی شداد آلہ، وہ بھی شداد آلہ. عاشقوں میرے آقا دے دیوانے میرے نبی پاک دے سونے یار، ایک یار دا نام کیے ابو بکر صدیق، نام عبداللہ، کنیت ابو بکر، لقب کیے صدیق عتیق، تے دوسرے یار دا نام عمر، لقب کیے فاروق، تے تیسرے میرے نبی پاک دے یار دا نام عثمان، لقب ذوالنورین. چوتھے میرے نبی پاک دے یار دا نام علی، لقب حیدر، کرار، جرار. میرے نبی پاک دے پہلے یار وال ویکھیے نام نال ادھر بھی آئے نے، دوسرے وال ویکھیے ادھر بھی آئے نے، تیسرے وال ویکھیے نام شروع ہوندا تے اوتھے بھی آئے نے، چوتھے وال ویکھیے اوتھے بھی آئے نے. ہن آئے دا میں نہ برابری مساوی. اج بھی پرا پنچایت پنڈ دی لگی ہوے نا تے کوئی بندہ انج دی گل کر چھڑے نا تے آکھے یار ان نے اینو این گل کر چھڑیے تے تو بعد گنجائش گل کرن دی رہی نہیں نے، اینو این گل کر چھڑی جا. ہن پتہ چلیا نبی پاک دی نظر وچ ابو بکر بھی این ہے، ابو بکر پاک بھی این ہے، حضرت سیدنا عمر فاروق پاک بھی این ہے، حضرت عثمان غنی پاک بھی این ہے، مولا علی پاک بھی این ہے. لیکن نبی پاک دی اپنی مانڈے کسے نو بستر تے لٹا دے، کسے نو اپنے نال لے جائے. اے نبی پاک دی اپنی مانڈے کسے نو بستر تے لٹا دے، کسے نو اپنے نال لے جائے. عاشقوں میرے آقا دے دیوانیوں گل پہ کرنا سا میرے نبی پاک دے او بھی یار آلہ جنہاں دے گھر میرے آقا دولہ بڑھ کے گئے، تے او بھی آلہ جڑے نبی پاک دے گھر دولہ بڑھ کے آئے. تے میرے نبی پاک دے دیوانے پھر میرے نبی پاک نے کیسی ونڈ فرمائی. میرے تو سینئر علماء کرام تشریف فرما نے میرے نبی پاک دا ویڑا سجیا تے نبی پاک دے غلام بیٹھے نا، محفل سجا کے بیٹھے نا سیدنا عمر فاروق پاک دے ذکر دی، تے محفل سجا کے پنڈ والے تسی سارے محبت نال بیٹھے ہو تے ذکر عمر پاک دا تے نبی پاک دے ذکر دی محفل سجا کے بیٹھے، جڑا ذکر وچ آ گیا او دے وقت آلہ نے تے او کنج دی محفل ہوے گی جتھے بیٹھے صحابہ ہون گے، جتھے بیٹھے صحابہ ہون گے. تے میرے نبی پاک صحابہ دے سامنے رب دا محبوب تے جگ دا محبوب بیٹھا ہوئے گا تے میرے نبی پاک دی بارگاہ لگی ہوئی ہے تے ذکر آمدہ. ایک عربی نبی پاک دے نیڑے آیا تے آ کر کردہ کملی والے سونیاں ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ہاں میم دیا کنڈلا والے. میرے نبی پاک نے فرمایا بول عرض کردہ کملی والے میں اونٹنی دا بچہ بیچن آیا، مول لینا جے. کملی والے میں اونٹنی دا بچہ بیچنا ہے، مول لینا ہے. میرے نبی پاک نے فرمایا دے دے لیکن اس وقت میرے کول پیسے نہیں، دے دے اس وقت میرے کول پیسے نہیں. تے بول کے کہنے لگا کملی والے جو تو دل کرے گا دے دے آجے،
جدو دل کرے گا دے دیا جوا تیرے بیچن والے سودے تو بھی صدقے جاواں گا رابی تیرے مقدرہ تو صدقے جاواں کس بارگاہ وچ آ کے سودا پیا بیچنا ہے کس بازار وچ آ کے تے کس بارگاہ وچ آ کے گل پیا کرنا ہے عرض کیتی کملی والے سونے او میں بیچن آیا لے لو میرے نبی پاک نے فرمایا دے دے لیکن پیسے میرے کول بعد وچ لے لئی سودا ہو گیا پیسے میرے نبی پاک نے فرمایا بعد وچ لے لئی وہ بننے نکلے ادھر نبی ہے بننے آیا تے ویکھدا کی ہے بننے علی ہے بننے مولا علی ہے مولا علی نے ویکھیا پتہ تے ایسی آقا دی بارگاہ چوں آئے نے تے مولا کائنات نے ویکھ کے فرماندے نے کتھوں آئے ہیں تے بول کے کہنے لگا جی میں نبی پاک دی بارگاہ چوں آیا تے مولا کائنات فرماندے نے خیر نال گیا سا عرض کردا میں نہ گیا سا آقا دی بارگاہ چ میں نہ اونٹنی دا بچہ بیچ کے آیا تے میرے آقا دے دیوانے مولا کائنات فرماندے نے بیچ کے آیا تے آقا نے پیسے دے دتے بول کے کہنے لگا نہیں آقا فرماندے نے پیسے بعد وچ لے لئی عرض کردا ہے پیسے بعد وچ لے لئی تے مولا کائنات فرماندے نے ہاں نبی پاک نے وعدہ تے فرما لیا لیکن جا نبی پاک دی بارگاہ چرچ کرو جا کے نبی پاک دی بارگاہ چرچ کرو سونے پیسے تو میں لے ہی لینے نے آپ نے عطا فرمائی دینے نے لیکن کملی والے اگر پیسے دین تو پہلے آپ دزاری وصال ہو جائے تو پیسے کد کو لواں گا اگر زاری وصال ہو جائے تو پیسے کد کو لواں گا ہن مولا کائنات نے بھیجیا نا جو پھر اندر تے آقا دی بارگاہ چاہے تے ہاتھ جوڑ کے عرض کرتا ہے کملی والے آپ نے عطا تے فرمائی دینے نے لیکن کملی والے ایک گل پوچھنا آیا جے کملی والے بظاہر ظاہری طور تے آپ دا وصال ہو جائے تے پیسے کد کو لواں میرے آقا نے مسکرا کے فرمایا جے میرا ظاہری وصال ہو جائے تے پیسے میرے ابو بکر صدیق کو لے لیں جنہوں سمجھ آئیے محبت نہ کہ سبحان اللہ پیسے میرے ابو بکر صدیق کو لے لئی ابو بکر صدیق کو لے لئی آیا پنے ہن مولا کائنات فرماندے نے پوچھ آیا ہے کہنے لگا جی پوچھ آیا تے آپ فرماندے نے خیر نال عرض کردا حضور میں پوچھ آیا آقا فرماندے نے اگر میرا ظاہری وصال ہو جائے تے پیسے میرے ابو بکر صدیق کو لے لئی تے مولا کائنات فرماندے نے جا پھر پوچھ کے آج ابو بکر پاک دا بھی وصال ہو جائے ابو بکر پاک دا بھی وصال ہو جائے تے پیسے کدے کو لواں ذکر آوندا اے او غلام ٹردا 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 آقا دی بارگاہ چ آیا آقا دی بارگاہ چ آ کے عرض کردا ودونگا دے چہرے والیا ولیل دیاں زلفاں والیا حامی دیاں کڑلا والیا سونے اگر ابو بکر پاک دا بھی وصال ہو جائے پیسے کد کو لواں میرے آقا فرماندے نے آن والی آئے اگر میرے ابو بکر پاک دا بھی وصال ہو جائے تے پیسے میرے عمر فاروق کو لے لئی او غلام بلے آیا مولا کائنات نال ٹکرائے ہویا مولا کائنات پوچھ آیا کہ لگا پوچھ آیا وا آقا فرما رہے لے اگر ابو بکر دا بھی وصال ہو لے پیسے میرے عمر فاروق کو لے لئی آس کو پھڑ تک وچ بہنا لیو میرے آقا دا ذکر سجا کے علماء کرام دے قرب وچ بہنا لیو مولا کائنات فرماندے جا جائے پوچھ کیا کملی والی آج حضرت عمر فاروق دا بھی وصال ہو جائے پیسے کد کو لوائے آس کو غلام ٹردا ٹردا آ گیا آج ساڑھے کل کوئی ایک وری آ جائے دو وری آ جائے ترے وری آ جائے اسی آنے سودا لینا ہی تے لے سودا لینا ہی تے لے نہیں تے واپس لے جا دینا ہی تے دے نہیں تے واپس لے جا وہ تیسری وری آیا ہے عرض کردہ کملی والی سونے آئے جی حضرت عمر فاروق پاک دا بھی وصال ہو جائے میں پیسے کس کو لوائے میرے آقا نے چھڑک نہیں دیتی میرے آقا نے غصہ نہیں کیتا غصہ کے میں کر دے میرے کریم سے کر قطرہ کسی نے مانگا میرے کریم سے کر قطرہ کسی نے
नक्शबंदी साहब आला हज़रत अज़ीमुल बरकत मुजद्दिदीन मिल्लत आप दी भी मोहब्बत तो सदके जावा आप फरमाते ले अल्लाह क्या जगन में अब भी ना सर्द होगा सर्द होगा रो रो कि मुस्तफा ने दरिया बहा दिए हैं रो रो के मुस्तफा ने दरिया बहा दिए हैं मेरे नबी पाक दी बारगाह च है मेरे आका ने झिड़क नहीं दी ते बोल के कहने लगा कमली वाला सोना जे हज़रत सैयदना उमर फारूक पाक दा भी विसाल हो जाए तो पैसे किद को लवां ते मेरे आका ने फरमाया आउण वाले जी हज़रत उमर फारूक दा भी विसाल हो जाए तो पैसे मेरे उस्मान गनी को ले ले पैसे मेरे उस्मान गनी को ले ले जो उस्मान गनी पाक दा ना आया ते बन्ने आया मौला कायनात फरमाते ने पूछ आया तो बोल के कहने लगा पूछ आया आका फरमाते ने जे उमर फारूक पाक का भी विसाल हो जाए तो पैसे मेरे उस्मान गनी को ले ली मौला कायनात फरमाते ने अगे भी भेजिया तेन मैं ही हूँ टोरन वाला फिर मैं ही हाँ जा पूछ के आ सोना जे हज़रत उस्मान गनी पाक का भी विसाल हो जाए तो पैसे किद को लवां मोहब्बत रखो सुभान अल्लाह हुण मेरे आका गए बदान रसूले हुण मौला कायनात फरमाते ने पूछ के आ गुलाम आके गए लगा सोने वदुआ दे चेहरे वाले आ वल्ले दिया जुल्फा वाले आ सोने मैं बार बार आ रहा वा मैं पहले पूछिया अगर आप दादारी विसाल हो जाए पैसे किद को लमाया अपने फरमाया अबू बकर सदीक को ले लई फिर फरमाया उमर फारूक को ले लई फिर फरमाया उस्मान गनी को ले लई अर्ज की सोना हुण मैं पूछण आया वा अगर हज़रत सैयदना उस्मान गनी पाक दा भी विसाल हो जाए ते पैसे किद को लवां मेरे आका ने मुस्कुरा के ने फरमाया नेड़े आद हाथ फड़िया हाथ फड़ के फरमा दे ले फिर पैसे उहदे कोल ले लई जेड़ा तेनू बार बार पिया भेजेगा पैसे उहदे कोल ले लई जेड़ा तेनू बार बार पिया भेजदा है हुण सदके जावां बंदा मिट जाए ना आका पे वो बंदा क्या है बंदा मिट जाए ना आका पे वो बंदा क्या है बेखबर हो जो गुलामों से वो आका क्या है मेरे नबी पाक दे दीवाने मैं अर्ज करना चाहना सा मेरे नबी पाक दे गुलाम वो भी सोने जिन्हां वल मेरे आका गए ते जेड़े नबी पाक वल आए वो भी सोने ते मैं नवी बात नहीं करदा मैं नबी पाक दे दीवाने मेरे नबी पाक ने इंज गोरे हाथ चुके सोने हाथ चुके कि जिवें किबला फरमा रहे सन ना हज़रत अल्लामा मौलाना शहजादुल हसन रज़ा कादरी अतारी आप फरमा रहे सन कि कबूलियत लभदी है कि नबी पाक दे सोने हाथ उठन हो सकता तेरी दुआ कबूल होवे मेरी होवे या ना होवे लेकिन जो सोना हाथ चुकदा तो कबूलियत लभदी है कबूलियत लभदी है मेरे नबी पाक ने हाथ चुक अर्ज की या अल्लाह या अमर बिन खिताब दे दे या अमर बिन हशाम दे दे मेरे नबी पाक की जुबान चो निकला जो हज़रत सैयदना उमर फारूक पाक का ना ते उधरों काफर आपस में कह लगे जेड़ा ओदे वल जांदा है ओदा ही हो जांदा है जेड़ा भी ओदे वल जांदा है ओदा ही हो जांदा है जे असी बिलाल नू वेखिया गुलाम साडा सी लेकिन एक बारी तकिया है बाद विच वो सोने दा नाम पे जपदा है हज़रत सैयदना अमीर हमजा पाक ने वेखिया ते ना उन्हां दा जपदे जेड़ा भी जांदा है ओदा हो जांदा है कौन है उन्हूं माल दिता जाएगा पैसे दिते जाएंगे इनामो इकराम दिता जाएगा कौन है जेड़ा जाके आखिर ज़मान नबी दा मांदला सिर लैके आए उमर फारूक उठ खलो जो इधर उठे
تے کہنے لگے کام میں کر کے آواں گا. ادھروں میرے نبی پاک نے حرم پاک وچ جا کے ہاتھ چکے تے جدوں ہاتھ چکے تے میرے نبی پاک نے ادھروں ہاتھ چہرے تے پھیرے. ادھروں عمر فاروق نے انہاں نال وعدہ کیتا تے گھر ٹر گئے تے گھر جا کے نہ پوری رات زہر دی پان تلوار نوں لاندے رہے. جدوں لاندے نے نا پان زہر دی تے ہاتھ غیبی چوں آواز آئی عمر ہے تے دنے پتہ لگنا ہے تیری زہر دے پان کم کردے نے یا مصطفیٰ دے نین کم کردے نے. اے تے سویرے پتہ لگے گا کہ تیرے زہر دے پال کم کر دے لے یا مصطفیٰ دے لیل کم کر دے لے. عاشق کو ذکر آندا ہے پوری رات زہر دی پان لاندے رہے زہر دی پان لاندے رہے. دن چڑھیا ننگی تلوار لے کے حضرت عمر فاروق ٹرے آ رہے لے. اگو حضرت نعیم رضی اللہ تعالیٰ نے بول کے کہنے لگے عمر کدھر جا رہے ہو. عمر فاروق کہنے لگے میں او جڑا سونا تہاڈا آقا ہے جڑا نور لے کے آنا لائے جن نور دیاں کرنا بکھائے بکھیر دتیاں لے میں نور رہن نہیں دینا. حضرت نعیم رضی اللہ تعالیٰ بول کے کہنے لگے اے عمر دھیان نال گل کر اس سونے دے نور دیا کرنا تیرے گھر بھی ٹر گئیاں لے. تیرا اس سونے دا کلمہ تیری بہن بھی پڑھ لی آئے تیرے بہنوئی بھی پڑھ لی آئے. عمر کہنے لگا میں سر لین چلی آواں. حضرت نہیں بول کے کہنے لگے عمر دھیان نہ گل کر اوتھے سر لے نہیں جاندے سر دتے جاندے لے. سر دیتے جاندے میرے نبی پاک دی. نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. تھکے تو نہیں ذرا محبت رکھو سبحان اللہ. فرماندے نے تھے سر دتے جاندے. عمر فاروق اتھے واپس آ گئے آ کے اپنا بوا کھڑکایا. جدوں بوا کھڑکایا نا بہن نوں پتہ لگ گیا بننے ویر آیا ہے اے بھی خطاب دا پتر ہے تے میں بھی خطاب دی دھی ہاں. ماں ایدی بھی او یہ ماں میری بھی او یہ باپ ایدا بھی او یہ باپ میرا بھی او یہ. لیکن انہوں پتہ سی اے غصے والا ہے ڈری نہیں. لیکن جڑے قرآن دے نسخے سن جڑا محبوب تے نازل ہونے والا سونا قرآن چکیا تے اچھی جگہ تے رکھ دیتا کہ منوں جنہ مرضی مار لے لیکن قرآن دی بے ادبی نہیں ہون دیاں گے. قرآن پاک دی بے ادبی نہیں ہون دیاں گے. جدو بوا کھولیا عمر فاروق آ کے کہنے لگے 10 کدا کلمہ پڑھے بول کے کہنے لگے جدہ سن کے آیا وہ دا ہی پڑھے ہے جدہ بننے سونا ہے وہ دا ہی پڑھیا ڈری نہیں 10 چھڑیا. میں اس محبوب دا کلمہ پڑھ بیٹھی ہیں جڑا جگ دا بھی محبوب ہے تے رب دا بھی محبوب ہے. جدو انی گل سنی نا تے عمر فاروق نو جلال آیا تے مارنا شروع کیتا. ہن بہن مارا کھا رہی ہے تے ڈری نہیں. جدو مار کے تھک گئے نا عمر فاروق تے بہن کہنے لگی اج مار کے ویکھ لے اج تو جفا کرے گا میں نبی پاک نال وفا کراں گا. تو جبر کرے گا میں صبر کراں گی. او بول کے کہنے لگی عمر جنہ مردی مار لے اج جان تے جا سکدی آ لیکن نبی دا دتا ایمان نہیں جا سکدا. نبی دا دتا ایمان نہیں جا سکدا بلکہ دعا کیتی ہوئے گی مالکا اج ثابت قدمی دی دیوی جان چلی جائے لیکن سونے دا دیتا ایمان نہ جائے. تے جدو ایمان والے میرے شیخ کام لگے تے آپ فرماندے نے ایمان سلامت ہر کوئی مانگے پر عشق سلامت کوئی ہو منگنی مان شرما بڑی اس کو میرے دل نو گے
ہو جس منزل تے عشق پہنچاوے جس منزل تے یارو عشق پہنچاوے ایمان نو خبر لا کوئی میرا عشق سلامت رکھی میرا کامل باغو میں ایمانو دیا دروئی ہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان فاروق اعظم، شان فاروق اعظم، ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی ہر صحابی نبی تاجدار ختم نبوت، زندہ باد تاجدار ختم نبوت، زندہ باد لبیک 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 یا رسول اللہ، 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 تاجدار ختم نبوت۔ جدو مار کے تھک گئے نا تے کہنے لگے پینا میرے اگے کو کھلو جائے تے میں مارن والا تھک گیا تو مار کھان والی نہیں تھک دی کیڑے نینا چم کس سونے دے نینا دی مستی لے کے آئی بول کے کہنے لگی اس سونے نو ایک واری تک کے تے ویخ ایک واری سونے نو ویخ کے تے ویخ تے صحیح تے بول کے ادھر میرے نبی پاک دی دعا بھی اثر فرما رہی ہے بول کے کہنے لگے بھینا جیڑا پڑھ رہی سے ذرا سنان دی نہیں تے اگو بھین بول کے کہنے لگی وہ جیڑا سونے تے قرآن ہے قرآن بھی پا کے سونا آپ بھی پا کے تے پہلے پاک ہو کے آ جدو پاک ہو کے آئے تے بہن قرآن پڑھ رہی ہے بہن قرآن پڑھ رہی ہے ہن قرآن بہن پڑھ رہی ہے حضرت سیدنا عمر فاروق سن رہے لے سن دیا اکھاں چی اتھرویں آن لگ پے جدو بہن نے قرآن پڑھیا سن کے اکھاں میں جو اتھرویں آ رہے لے تے بہن لوگ کہہ لگے نہیں پینا چپ کر جا تے مینوں محبوب دی بارگاہ چ لے جا جدا قرآن اٹا سنائے پتہ نہیں آپ کٹا سنائے جدا قرآن اٹا سنائے پتہ نہیں محبوب آپ کٹا کو سنایا اس کو میرے آقا دے دیوانے ہو میرے آقا نہ پیار کرنے والے ہو ہن پین لے کے جا رہی ہے بارگاہ مصطفیٰ تیرے تے میرے آقا دی بارگاہ وال لے کے جا رہی ہے ہن عمر فاروق جا رہے لیک صحابی رسول جا کے عرض کی تھی کملی والے سونے عمر یار آئے عمر یار آئے عمر یار آئے حضرت سیدنا میری امدہ اٹھ کے کھلو گئے عرض کی تھی سونے آئے عمر چنگے رادے نہ لارے آئے تے گل ٹھیک ہے اگر رادہ غلط ہویا تلوار بھی عمر دی ہوئے گی سر بھی عمر دا ہوئے گا میرے آقا پر میں جایا ہونا لیا بیکیا عمر سر چک کے پیایا ہوندہ ہے یا سر سٹ کے پیایا ہوندہ ہے صحابی رسول نے آکے تکیا چڑھا یقین جی ہوندہ سی انج کر کے نہیں بلکہ سر سٹے آئے ہویا ہے صحابی رسول نے آکے عرض کی تھی کملی والے سونے آیا جی عمر سر چوکے نہیں سر سٹ کے پیایا ہونا ہے میرے آقا فرمایا صحابہ مبارک ہوئے آجی عمر آپ نہیں کسے دا کھلیا پیایا ہونا ہے
ਕਿਸੇ ਦਾ ਘੱਲਿਆ ਪਿਆ ਆਉਂਦਾ ਹੈ, ਕਿਸੇ ਦਾ ਘੱਲਿਆ ਪਿਆ ਆਉਂਦਾ ਹੈ ਆਸ਼ਕ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਆਈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਆਈ ਤੇ ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਵੱਦੋਹਾ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਵਲੈਲ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵੇਖੀਆਂ ਹਾਂ ਮੀਮ ਦੇ ਕੁੰਡਲ ਵੇਖੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਪਾਕ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਖੈਰ ਨਾਲ ਆਇਆ ਹੈ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਫਰਮਾਈ ਨਾ ਤੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਾ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜਾ ਛੱਡਦਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜਾ ਛੱਡਦਾ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਤੇ ਜ਼ਿਕਰ ਆਉਂਦਾ ਸਹਾਬਾ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰਿਆ अल्लाह अकबर का नारा मारे सहाबा को खुशी जो हुई उधर फनादला जबरील भी आगे अर्ज की थी सोने जमीन वाले खुशी नहीं पे करते आसमान वाले भी खुशी पे करते अज उमर दे आउण ते जमीन वाले खुशी नहीं पे करते बल्कि आसमान वाले भी खुशी पे करते कौन हजरत सैयदना उमर फारूक पाक फिर जो नबी पाक की बारगाह च आ गए नबी पाक की बारगाह च रहन लग पे ते नबी पाक ने फिर रंग ऐसा अता फरमाया ऐसा रंग चाढ़िया कि मेरे नबी पाक के दीवाने मेरे नबी पाक की बारगाह च रहन लग पे ते ऐसा रंग चाढ़िया ऐसी अता मेरे नबी पाक ने फरमाई हजरत सैयदना उमर फारूक पाक ते कि वो भी वेला आया कि हजरत सैयदना उमर फारूक पाक अर्ज कर दे कमली वालिया सोने दिल करता है बाहर निकल के बन्ने जाके मैं भी लोगों को दसा ते नाले सोने जाके बैतुल्ला के अंदर नमाज़ां पढ़ के मैं लोगों को दसना चाहना कि उमर ने कलमा पढ़ लिया उमर ने कलमा पढ़ लिया मेरे नबी पाक फरमाते ने उमर काफर तंग करते अर्ज की सोने अज बन्ने चल के वेखने अज वेखने काफर केड़ा आउंदा है जिन्हें अपनी औरत को बेवा करना होएगा सामने आ जाएगा अज मैं तन तो सिर जुदा कर देंगा जिहड़ी अख तेरे वाल आएगी मैं अख कढ़ के बन्ने कर दियांगा आशिक मेरे आका दे दीवाने फिर कैसा समा होगा एक बने मौला अली होगा एक बने हजरत सैयदना अमीर हमजा जिहड़ा रब दा भी शेर है ते रब दे रसूल दा भी शेर है ते नाल हजरत सैयदना उमर फारूक ते पिछे पिछे आका सियाबा तो जुर्मट होगा ते मेरे आका बल्ले आउंदे होणगे मेरे आका बल्ले आउंदे होणगे नाले सियाबा नबी पाक दी दीद करदे होणगे कितने वेखदे होणगे वंदो लैली दा सजे किधरे महबूब दा चेहरा किधरे महबूब दियां सोहणियां जुल्फां किधरे महबूब दे नैन वेखदे होणगे किधरे महबूब दे हाथ मुबारक वेख इन्नल्लज़ीना युबायिऊनका इल्लमा युबायिऊनल्लाह यदुल्लाहि फौका अयदीहिम किधरे महबूब दी टोर ले बालद जो सोने दी टोर सोने दा चेहरा सोने दी हथ सोने दी बोली सियाबा सुनते होणगे ते बन्ने निकलदे होणगे ते वेख के आई आंदे होणगे की के आमीना माई दा है लाल बड़ा सोना ए आमीना माई दा है लाल बड़ा सोना जिदे हथ लज साडी ओए लजपाल बड़ा सोना अच्छा जिन्हें चलो सोना लगता जरा हाथ बुलंद करे जिन माशा सोना लगता सारे बुजुर्गों की दुआ चाहिए जवान हाथ चुको हाँ सोना लगता ना तो जरा सोना लगता तो जुबाना भी खोलो ते मिल के पढ़ो जिदे हथ लज साडी ओए लज सोना जिदे हथ लज साडी ओए लजपाल बड़ा सोना ताहा ताहा पेशानी ताहा पेशानी यासीन दा सेराए नशरासी नाए बल फजर ओ चेराए ते जुल्फ दा की पुछने हर बात बड़ा सोना जिदे हथ लज साडी ओए लजपाल बड़ा सोना जिदे हथ लज साडी ओए लज नारे तकबीर
नारे रिसालत, नारे रिसालत, हर सहाबी नबी, हर सहाबी नबी, ताजदारे खत्मे नबुवत, ताजदारे खत्मे नबुवत, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। माशाअल्लाह, नारा मारन वालियां तो भी सदके ते जवाब देने वालियां तो भी सदके। हुण इस नारे दी बड़ी ज़रूरत है ते अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह अल्लाह पाक ने तुहानू मुजाहिद ऐसे अता फरमाए ने जेड़े हर वेले नबी पाक दी नां ते अपना तन मन धन कुर्बान करने वास्ते तैयार। और अल्हम्दुलिल्लाह ऐसे तुहानू इस इलाके च अल्लाह पाक ने हीरे अता फरमाए ने। एक बन्ने ऐसी बहार है जिहड़ी नक्शबंदी दी बहार है, एक बन्ने ऐसी है जिहड़े मेरे पेरे अतार ने ऐसी खुशबू दी है। ते आशिक मेरे आका दे दीवाने हो वेखो किड्डे सोहने अल्लाह पाक ने चेहरे दिते ने। किसी नूं चिश्तियां ने रंगिया है, किसी नूं नक्शबंदियां ने रंगिया, किसी नूं लजपाल अतार ने रंगिया है। ते मेरे नबी पाक दे दीवाने हो ते मौला कायनात भी नबी पाक दी बारगाह च, हज़रत सैयदना मीर हमज़ा भी नबी पाक दी बारगाह च, ते हज़रत उमर फारूक पाक भी नबी पाक दी बारगाह च। हुण काफरां नूं ते पै गया वक्त, काफर ते वेखण लग पे, काफर ते चेहरे फक हो गए कि उमर ने कलमा पढ़ लिया ते मोमन खुश हो गए जिहड़ा उमर दा नां सुन के चेहरे ते वट पा ले। ए उन्हां दी औलाद है जेड़े काफर उदों भी उमर दा नां सुन के चेहरे ते वट क्यों पाए सके, उमर ने कलमा पढ़ लिया। ते मोमन अज भी उमर दा नां सुन के खुश हुंदा है। जिथे उमर पाक दा नां होवे मोमन दे चेहरे ते निखार आ जांदा है। मेरे आका दे दीवाने फिर नबी पाक दी बारगाह च अज कोई अपने पीरे कामल दे कोल लवे ते पीर रंग चाड़े ते अज वेखो ना चेहरे ते रंग चढ़े ने, लजपाला ने रंग चाड़े ने ते जिदे ते मेरे आका ने रंग चाड़िया होवे। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल। मेरे नबी पाक दे दीवाने रंग चाड़िया होवे ते रंग हज़रत सैयदना उमर फारूक पाक ते ऐसा चढ़िया, ऐसा रंग चढ़िया कि जदों हज़रत उमर फारूक पाक एक दिन मिंबर ते बैठ के ते आप हज़रत सारिया वाल आवाज़ा पहुँचा रहे ने। फरमांदे ने सारिया तो जबल पहाड़ दे पिछे वेख जिस वेले आप फरमांदे ना ते उधरों आप दा यार ते आप दा संगी कोल बैठा है। जेड़ा ओ यार है जेड़ा आप दे नाल ऊंट चारदा सी, आप दे नाल बकरियां चारदा सी। ते बोल के कहन लगा प्यारे उमर फारूक आवाज़ कित्थे पहुँचा रहे हो? आप फरमांदे शहर नहामद विच आवाज़ पहुँचा रहे हैं। ते बोल के कहन लगा मैं तुहाडा उदों दा यार हां जदों तुहाडा बाप भी ऊंट दे के टोरदा सी ते मैं भी नाल ही हुंदा सा। कदी गवाच जांदे सन मैं नाल हो के लभना सा, उदों ते ऊंट नहीं सन लभदे ते अज कित्थे आवाज़ा पहुँचा रहे हो? आपने फरमाया जदों ऊंट नहीं सन लभदे उदों तेरा यार सा, अज इत्थे बह के आवाज़ा इस वास्ते पहुँचा रहे हैं उदों तेरा यार सा जो मदीने वाले दा यार हां। अज मैं मदीने वाले दा गुलाम हाँ। उस गुलामी में आका पाक ने ऐसा रंगिया है, ऐसा अता फरमा छड़े। कौन हज़रत उमर फारूक पाक के मकाम ते शान की है। एक दिन आप काम करते ने, अपना काम करदे ना जिक्र आउंदा हज़रत सैयदना उमर फारूक पाक नूं पसीना आ गया। जदों आया ना पसीना, धुप सी ते पसीना आ गया ते आपने वेख्या जो सूरज वाल, जदों आपने जो सूरज वाल वेख्या तो सूरज की रोशनी जिहड़ी है तपश घट हो गई, तपश घट हो गई क्योंकि उमर पाक नूं पसीना आया सी। ते कौन हज़रत सैयदना उमर फारूक पाक के एक दिन मौला कायनात फरमांदे ने जानदे उमर कौन है? जानती उमर फारूक कौन है? अज जेड़े आंदे ना मौला अली ते हज़रत उमर फारूक एक दूसरे नूं वेख नहीं सन सिखांदे। मैं कहा तुहाडे होणगे लेकिन साडे ते मौला अली ते उमर फारूक पाक वो सन जेड़े एक दूसरे तो बगैर रह नहीं सन सकदे। मौला कायनात फरमांदे ने उमर फारूक दा मकाम है जिन्हां दे बारे मेरे नबी पाक फरमांदे ने मेरा उमर वो है जेड़ा अहले जन्नत दा चिराग है, जेड़ा जन्नतियां दा चिराग है, जेड़ा जन्नतियां दा चिराग है। ते कौन हज़रत सैयदना उमर फारूक पाक के मकाम ते शान की है? 22 मुरब्बा मील आप हुक्मरान ने, लेकिन अज भी हुक्मरानी असी वेख रहे हैं, तुसी भी वेख रहे हो। लेकिन हज़रत सैयदना उमर फारूक पाक हुक्मरान ने
کہ ایک دن آپ دی محفل سجی ہے تے محفل سجی ہے تے ایک بندہ ہے تے آپ نے ڈیوٹی لائی تے آپ فرماندے نے بندیا میرے کول آ. جدو بندہ نیڑے آیا تے آپ نے فرمایا تو روزانہ آنا ہے تے اٹھ کے کہنا یا امیر المومنین موت یاد ہے. حالاں آپ نے موت بھلی نہیں لیکن تعلیم امت واسطے فرماندے روزانہ اٹھنا ہے تے اٹھ کے اے گل کرنی. انہیں روزانہ آنا تے بول کے کہنے لگا امیر المومنین موت یاد ہے. آپ نے فرمایا بیٹھ جا. بیٹھ دیا. انہیں روزانہ ڈیوٹی کرنی. ایک دن آپ دی داڑھی مبارک چ ایک وال چٹا آیا, ایک لو چٹا آیا. جدو آپ دی داڑھی مبارک چ ایک وال چٹا آیا تو وہ بول کے کہنے لگا یا امیر المومنین خلیفۃ المسلمین موت دے. آپ فرماندے نے یاد ہے لیکن آج تو بعد تیری ڈیوٹی مک گئی, آج تو بعد تیری ڈیوٹی مک گئی ہے. تو بول کے کہنے لگا حضور کو ڈیوٹی وچ غلطی ہو گئی ہے, حضور کو کوتاہی ہو گئی ہے تو معافی دے چھڈو. آپ فرماندے نے کوتاہی تے ڈیوٹی وچ کوئی نہیں ہوئی, اگے تو ڈیوٹی دینا سا ڈیوٹی دین والا میرے کول آپ آ گیا ہے. ڈیوٹی دین والا میرے کو آپ آ گیا. ایک وال سفید ہو جائے تے آپ فرماندے نے ہن موت نہیں بھلے گی, ساڈی ساری دی ساری چٹی ہو جاندی. سانو تد بھی موت یاد نہیں. بابا فرید فرماندے نے اٹھ فریدا ستیا, اٹھ فریدا ستیا, تیری داڑھی آیا پور, تیرا اگا نیڑے آ گیا, تیرا پیچھا رہ گیا دور. اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت, تو ستا رب جاگدا تیری ڈاڈے نال پریت. اٹھ فریدا ستیا تے میلہ ویکھن جا, متاں کوئی بخشیاں مل جاوے تے تمہیں بخشیا جا. مقام کیے حضرت سیدنا عمر فاروق پاک دا شان کیے تے خوف کیے مقام کیے. ایک مائی گے اچھی اچھی گلاں کر دی تے بول کے کہنے کہ حاکم ہوو گے تے لوکاں لئی, حکمران ہوو گے تے لوکاں لئی. حضرت سیدنا امیر المومنین حضرت سیدنا عمر فاروق چپ کر کے گلاں سنتے رہے. جس ویلے مائی فرمان لگے وہ اگوں مولا کائنات تے حضرت عبداللہ ابن مسعود آ رہے سن تے آ کے فرماندے نے عرض کردے نے مولا کائنات ول حضرت عمر فاروق دی نظر پئی تے حضرت عمر فاروق پاک دی مولا کائنات ول نظر پئی تے ادھر بول کے مولا کائنات فرماندے نے السلام علیکم یا امیر المومنین. جدو امیر المومنین دا نا آیا تے مائی نے انج ویکھیا پیچھے عمر کھلوتا تے مائی کمبن لگ پئی, راشا تاری ہو گیا, کپ کپی تاری ہو گئی. تے مائی نو آپ فرماندے نے مائی یہ ڈر نہیں کیوں میں, کپ کپی تاری کیوں ہوئی ہے. تے بول کے کہنے لگی یا امیر المومنین مینوں نہیں سی پتا تسی پیچھے کھلوتے ہو. تے آپ فرماندے نے مائی میرے کول نہ ڈر, میں تے ہن تیرے تو پیا ڈرنا کہ تو نہیں کہ حاکم ہوو گے تے لوکاں لئی, حکمران ہوو گے تے لوکاں لئی, دس تے صحیح میں کیتا کی ہے. تے بول کے کہنے لگی یا امیر المومنین میں تیل لے کے آ رہی سا یا لسی لے کے آ رہی سا تے مینوں ٹھیڈا لگا ہے تے تیل گر گیا, تیل زمین پی گئی ہے. تیل ہوے میرا تے زمین پی جائے, تیل ہوے میرا تے زمین پی جائے, تے حکومت ہوے تو آپ دی تے تیل زمین پی جائے, گل تے بارہ نہیں نہ کھاندی. تے آپ نے فرمایا مائی راضی کیویں ہوے گی. تے بول کے کہنے لگی تیل لے دیو میں راضی ہو جاواں گی. آپ نے زمین وال ویکھ کے فرمایا نہیں زمین نے کھادا میں بھی نہیں تے کھان دینا بھی نہیں, کھادا میں بھی نہیں تے کھان میں دینا نہیں. زمین نے جلدی کر مائی دا تیل دے دے. ہن تیل آیا نہ بنے تے مائی نو فرمانے انہاں کو پایا جے جنہاں کو تہاڈا ڈلا ہے, انہاں کو پایا جے جنہاں کو تہاڈا ڈلا ہے. عاشقو کیوں انی نسبت اتنا مقام کیوں سی کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے, ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. کون حضرت سیدنا عمر فاروق پاک کے آپ دا مقام, آپ دی شان, آپ دی عظمتاں اگر بیان کیتیاں جان تے او عظمتاں نہیں کہ جنہاں دے بارے میرے نبی پاک نے ایک دن فرمایا سی جبریل دس تے سی میرے عمر دا مقام کی ہے, جبریل دس میرے عمر دا مقام کی ہے, میرے عمر دی شان کی ہے. تے حضرت جبریل امین عرض کردے نے سونیا عمر فاروق دا مقام اگر میں بیان کراں تے 950 سال تک بیان کردا رواں, سال مک جان کے مقام پھر بھی نہیں مکے گا. سال ختم ہو سکتے ہیں مقام نہیں ختم ہو سکتا. کون حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ. آپ دی شہادت یکم محرم الحرام نو آپ دی شہادت دینے حضرت سیدنا عمر فاروق پاک آپ میرے نبی پاک دے ایسے غلام سن کہ آپ لوگوں دا درد سنے تو درد ونڈے. تے حضرت سیدنا عمر فاروق پاک آپ نماز ادا فرما رہے نے. فروز ابو لؤلؤ مجوسی انہیں زہر نال بھریا خنجر نماز دے دوران آپ تے وار کیتا, آپ زخمی ہو گئے, خون دے فوارے نکلے. حضرت سیدنا عبد الرحمن بن عوف نے نماز ادا فرمائی, بعد وچ مکمل فرمائی.
حضرت سیدنا عمر فاروق پاک نو زخم لگے نے تے خون پہ نکلدا تے اپنے پتر نو فرماندے نے پترا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول جا تے بول کے عرض کرو کہ غلام عمر عرض کردا ہے جی اجازت دیو دنیا تو ٹر جاواں تے نبی پاک تے پہلو چ لیٹنا چاہنا جی اجازت دیو تے میں لیٹ سکنا تے آپ دا پتر جا کے عرض کردا ہے نہیں عرض کیتی امیر المومنین فرماندے عرض کیتی غلام عمر فاروق عرض کردے اگر میں دنیا تو ٹر جاواں تے کیا اجازت مل سکتی ہے نبی پاک دے پہلو چ لیٹ جاواں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میری تو ہرڈی روحانی امی جان نے نا فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن عمر اوئے جڑا اسلام دی عزت ہے ڈٹ کے آکھو یار سبحان اللہ اسلام واسطے حضرت عمر فاروق نے بڑا کچھ دیتا ہے عمر فاروق نو میں اجازت دینی ہاں عاشق پتر آ گیا تے جدو پتر آیا تے آپ نے پھر پتر نو فرمایا پترا ہون تے میں اپنی زندگی وچ ایک باری تینوں بھیجیا لیکن جدو میں دنیا تو ٹر جاواں پردہ کر جاواں تے پھر جا کے امی عائشہ صدیقہ نو پوچھیا جی کہ اجازت ہے وے ہو سکتا ہے کہ اس وقت میں حیات ہاں پھر جا کے پوچھیا جی جا کے پھر پوچھیا اجازت ملی عاشق کو اجازت ملی وہ پتر بھی کہندے دا پتر ہوے گا جس پتر نو پتہ ہوے میرا باپ دنیا تو جان لگا آج اس وجود نو پوچھو جنہوں پتہ لگ جائے میرا باپ بیمار ہے یا میری ماں بیمار ہے میری ماں دنیا تو چلی گئی تے عاشقو ماں تیری تے میری ہوئے باپ تیرا تے میرا ہوئے تے پتہ لگ جائے تے ساڑھے اکھاں چ اتھر نہیں سوکتا تے باپ حضرت عمر فاروق پاک ورگا ہوئے تے پتر نالے سنیا لے کے جانتے ہیں تے نالے رون دے لے اکھاں چ اتھروں آگے جا کے عرض کیتی امی جان میں پوچھن آیا میرے باپ نے وصیت کیتی سی پترا جدوں میں دنیا تو ٹر جاواں پھر امی عائشہ صدیقہ پاک کول جائی جا کے عرض کری امی جان میرے باپ نو اجازت دے نبی پاک دے پہلو چ لیٹن دی حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندی نے اگے بھی اجازت دیتی ہے ہن بھی اجازت دے لی آیا عاشقو میرے آقا دے دیوالی ہو میرے آقا نہ پیار کرنے والی ہو حضرت سیدنا عمر فاروق پاک آپ جس ویلے دنیا تو پردہ فرما گئے ہن میرے نبی پاک دے پہلو وچ لٹایا ایک بلی ابو بکر ایک بنی عمر فاروق میری آقا بھی فرماندے ہوندے سن لوگو میرے دو وزیر زمین تے لے دو آسمانہ تے لے عرض کیتی سونیا جڑے آسمان تے لے وہ کون لے جڑے زمین تے نے وہ کون لے میری آقا فرماندے آسمان تے جبریل تے میکائیل زمین تے ابو بکر تے عمر فاروق زمین تے ابو بکر تے عمر فاروق حضرت سیدنا عمر فاروق پاک لو جنازہ پڑھا کے مدفن کیتا جا رہا ہے نبی پاک دے پہلو چلٹایا جا رہا ہے کیسا مقام ہے کیسی شان صدیق فاروق دی کی تسا کیتا اللہ نے جنا دا اچا نشان سبز گنبد تے اندر جڑی بچ دی سی تھا سبز گنبد تے اندر جڑی بچ دی سی تھا سبز گنبد تے اندر جڑی بچ دی سی تھا کملی والے تے یارا دے کب آ گئی کملی والے دے یاراں دے کم آ گئی ادھروں نصیر ملت حضور چراغ گولہ دے اولاد دا شہزادہ نہیں فرماندے او بندیا عمر پاک دا نام ہوندا ہے ابو بکر پاک دا نام ہوندا تے متھے تے وٹ کیوں پاندا ہے آپ کی فرماندے نے آپ فرماندے نے نام آلے سے نام آلے سے ابو بکر عمر کا
وہ تو پہلو میں لٹائے ہوئے ہیں آخری شیر سارے اگر مل کے پڑھو گے سارے دی حاضری ہو جائے گی کوئی زبان خاموش نہ رہے میری دعائیں صدقہ حضرت عمر فاروق پاک دے ذکر دا اج تو تے میں ذکر سن کے جائیے ادھروں راتی آنکھ لگے تے مدینے دا تاجدار آ جائے تے مدینے دے تاجدار دے غلام ابو بکر پاک دی زیارت حضرت عمر فاروق دی زیارت ہو جائے کہ اتھے بھی بول کے آکھیے نام لینے سے نام لینے سے ابو بکر و عمر کا لب پر کیوں بگڑتا کیوں بگڑتا ہے تو وہ تو پہلو میں لٹائے ہوئے ہیں کیوں بگڑتا ہے تو وہ تو پہلو میں لٹائے ہوئے ہیں لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں دل کو ہم بتلائے دل کو ہم بتلائے انوار بنائے ہوئے ہیں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پاک دے ذکر دا صدقہ کر کے اللہ پاک تو آڈا میرا آنا جانا ذکر کرنا ذکر سننا رب کائنات اپنی بارگاہ قدس اندر قبول و منظور فرمائے جد ساڑھے سارے دی موت آئے تو مدینہ قریب ہو